علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی عمران اپنا ویر وی ہے، اپنا چھوٹا بچہ وی جھکدا ہے، پتہ نہیں کیوں ویڈیو بناؤنا سے جھکدا۔ جاں لگے آہدا او کوئی تینوں شے لدھی ہے، کوئی نہ۔ آپ جے سین کرنی ہووے نا گل، ایہہ آہدا او گل کیویں کرنی۔ لے اج کر کھاں گل، میں ویہندا، میں تیری جیب پھڑ لیندا کیمرہ۔ یار، ہر ویلے نے دیا وی جبڑ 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 کردی رہندی ہے، ہن کر کیوں نہیں پئی جاندی؟ اک وار کھول تے سہی۔ توں دنیا داری دے بارے کر لے، تینوں دین دے بارے آندیاں نہیں۔ ہاں، دین دے بارے چ ہی آندے، جیہڑے اگلے ڈنگ احمد یار مسئلہ کیتا۔ کے کیتا نا؟ ماں حرام ہے۔ ماں حرام ہے؟ ہاں، مسیتی وچ۔ پہلے مسیتی نہیں دینا۔ مسیتی وچ دے مسئلہ کیتا جمعے آلے۔ نہیں، مجھ کیوں حرام ہے؟ او نہیں پتہ، بس سانوں تو پتہ۔ نہیں، قربانی دینا حرام ہے یا کیوں ہے؟ اس قربانی دینا آکھیا حرام ہے، مجھی دا گوشت۔ اچھا۔ دودھ، ہر شے اس آکھی۔ میں وی آہدا انج ہی۔ انج ہی آہدا؟ ہاں۔ مسئلہ اس کیتا ہے۔ میں تیرے منہوں سندا پیا۔ میں پچھلے جمعہ پڑھیا میں سکول والی مسجد چ۔ ہاں۔ ٹھیک آ۔ ہاں۔ مینوں اتنا پتہ بے جیہڑی مجھ نہیں۔ ہاں۔ ایہہ سان بندیاں نے مجھ بنا چھڈی ہو۔ نہیں، ایہہ کیہڑی گئی کتاب وچ کیہڑی لکھیا؟ یار، کتاب ضروری تے نہیں، تسی کتاب دیاں ساریاں مندے ہو کوئی؟ قرآن مجید دی تے ساریاں مننیاں۔ نہیں، سندے ہاں۔ ہاں۔ بولدے ہاں۔ قرآن دیاں ساریاں کوئی مندے ہاں؟ نہیں، کوئی نہیں۔ سچی گل کرنی۔ قرآن دیاں ساریاں منیاں تے اتھے لگے پھری گئے۔ نہیں بس۔ انج ہی آ۔ تے جے عالم بندہ ہو کے، اک ظاہری گل ہے، مڑ علم تے ہے تے تاں ہی گل پیا کردا۔ ہاں، ایہہ گل۔ مڑ کوئی کسے عام شے تے گل نہیں پیا کردا، منبر رسول تے بہہ کے گل پیا کردا۔ ہاں۔ مسجد وچ بہہ کے گل پیا کردا۔ ہاں۔ انجے تے نہیں نا گل ہو سکدی۔ سانوں ایہہ چیز چاہیدی آ کہ جیہڑا بندہ اس حساب تے ہووے، اوہنوں رکھے ہووے، اس بندے دی گل من لینی چاہیدی ہے۔ ہر گلے نہیں آکھنا چاہیدا، بس کتاب کھول کے وکھا۔ ایڈے اسی کتاباں والے ہو گیا تے اسی آپ ہی کھول لو گیا۔ فیر اک ہور مسئلہ نواں کر چھڈی۔ یار، میری گل سن چنا، انہاں دے تاں ذمہ داری گا، ہاں۔ جوابداری گا۔ اگلے اگے انہاں حساب دینا، تسی غلط کیوں ٹوریا؟ اس گلاں دا ساڈے نال انہاں نے باہلا چانن۔ او اگلے اگے حساب دینا، اتھے انہاں نوں دسنا۔ یار، اک منٹ، خدا دی پکڑ ہے یا کوئی نہیں؟ ہے۔ اتھے وی گیا تے اوتھے وی گیا۔ اوتھے وی ہے۔ کی با، او کوئی لیندے نے گل دسنا دا؟ کجھ وی نہیں لیندے۔ میرا ایہہ گل پئے دسدے نے، بس بندیاں نوں صحیح مسئلہ دس۔ تے صحیح مسئلے واسطے سانوں صحیح بندیاں دا انتخاب کرنا چاہیدا۔ جے اسے دوجیاں ساریاں من لئی دیاں نا، اگلا جنازہ پڑھاؤن دا طریقہ وی صحیح دسدا پیا، نماز پڑھاؤن دا وی طریقہ صحیح پیا دسدا، سارے طریقے صحیح۔ او اک جے اگر سانوں نہیں نا پتہ، تے ایہہ کر لو، ہو سکدا ایہہ وی ٹھیک ہووے۔ ہے گل کہ ہن کیڈی سوادی توں پوائنٹ والی گل کیتی۔ کال آئی ہوئی؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ تے ہو سکدا بہرحال مزید مولوی صاحب ہوراں نال گل کر لیساں دے۔ ہاں۔ بئی ایہہ کی وجہ ہے؟ ایہدی سانوں وجہ وی دسو، نہیں سمجھ۔ گل کرنا چو کوئی حرج نہیں، نہ کوئی سوال کرنا چ حرج ہے۔ ہاں۔ جیہڑا بند بنائی رکھنا ہے نا غلط فہمیاں دا، اوہدے نال بہتر گل کر لو۔ ہاں، ٹھیک ہے۔ ہے گل کہ نہیں؟ ٹھیک۔ ہن میں غلط کیوں آکھیا؟ میں اس توں آکھیا، ہن ایہہ گل نکی بڑی جی سنن والی ہے، سنیا بھائی، ایہہ تسی وی سنیا، انشاءاللہ بھائی ہوری وی سندے نے۔ جیہو جی محفل تے ایہو جیہا بندہ، محفل دا اثر پوندا کوئی نہ۔ او بھرا مجھیں والا، او بھائی وی کیا ہے؟ اس مجھی رکھی ہن، دو بندے ڈانگ لے کھڑے ہن، کوئی نہ۔ ایہدا اثر پتہ ہی کی ہے مجھی دا؟ اسی دودھ لے لینے ہاں، گوشت کھا لینے ہاں۔ جیسے بندہ بیمار ہووے، آکھی دا نہیں دیسی چوچا لے آؤ، اوہدا گوشت کھانا، کیوں؟ ہن اوہدا اثر نرا طاقتاں تے نہیں جاندا، بندے دی ہر شے وچ جاندا۔ جس شے نال بندہ زیادہ رہوے، بندے وچ خود بخود اس شے دی تاثیر جاندی ہے۔ آ مجھی نوں توں بدھی بہت شے، انہاں لائناں چ کوئی نہیں جانا۔ ہاں۔ انہاں ڈانگاں نال ویلنا، انہاں لبھدا رہیا، انہاں کھاندیاں رہنا۔ ایہو ساڈی قوم دا حال ہے۔ اسی ڈانگاں توں بنا نہیں سے ولیندے، نہ بھاڑے توں بنا ملدے ہاں، نہ ٹیکے توں بنا لمدے ہاں۔ ہن او ہک گوشت کھا لیا، آہدن مجھ وڈی کہ عقل وڈی۔ ہن مجھ وڈی ہوئی پئی، عقل او پئی۔ اثر پے گیا کوئی نہ؟ تے ساری دیہاڑ دے پچھے لاہنی ہے، تاں دا 2 سیر اس دودھا دے دینے نے۔ مجھی اسی نہیں رکھی ہونی، مجھیاں سان رکھیا ہویا۔ ہن انہاں دا مینوں نہیں پتہ انہاں کیہڑی گلاں توں گل کیتی ہے۔ مزید ایہہ وی اج جا کے استاداں نال، اج مڑ جمعہ ہے نا، بہہ کے بندہ استاد جی نہیں سمجھ آئی، دسیا ہے کہ گل ہے۔ ٹھیک ہو گیا، اللہ دے حوالے۔ ہن ٹریکٹر کوئی نہیں۔ بھائی عمران، ہیلو، فرینڈ وی، توں بنا ویڈیو تے چاڑھ۔ ٹھیک ہو گیا، جو کجھ تیرے اندر ہے کھول کے چاڑھ۔ اللہ دے حوالے۔ اوکے بھائی جی۔